اللہ پاک فرماندے نے میرے نبی نو دلاسا دین والی ہے میں جنت دے 8 بوہے تیرے لیے کھول دیتے ہیں نیک بیویاں ہمیشہ دنیا چ خاوند نو سکھ دیں نیک بیوی دنیا چ جنت تے جے گناہ گار تے بے نبی اللہ لگام لب جائے تے دنیا چی بندے لی جہنم ہے رحمت اللہ علیہ 194 ہجری چ پیدا ہے نبی پاک تو 184 سال بعد پیدا ہے 63 سال عمر پائی امام بخاری نے 36 سال دی عمر چ صحیح بخاری لکھی ساڈے منڈے 36 سالان دی عمر چ 36 کڑیاں دے نمبر یاد کر دے اینا بزرگاں نو پوچھو پنڈاں جوان تھی لنگ دی سی تے بندے کندھاں منہ کر کے کھلو جاندے ساڈی تھی لنگ اینا حیا انداز پنڈ امام بخاری نے 36 سال دی عمر چ صحیح بخاری لکھی 7297 حدیثاں صحیح بخاری چ لکھ دیتیاں او امام بخاری لکھ دینے جدوں میں نبی پاک دا فرمان سنیا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا يدخل الجنت قطات کہ چگل کھور جنت چ داخل نہیں ہونا امام بخاری کہندے نے قیامت نو میرے مان لامے چوں ہور گناہ پاویں نکل آن پر چگلی دا گناہ نہیں نکلے گا کیونکہ میں فرمان رسول پڑھیا مصور کھینچ و نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو نبی کریم نے ماشاء نبی کریم نے خود فرمایا حضور دا فرمان جڑا عام نہیں ہے نبی پاک دا بولنا رب دا بولنا حضور دی بات نو عام بات نہ سمجھنا سارے عمل ضائع ہو جانا میرا فرمان دینے بڑے پیار دے نال حضور دی شان چ میں کو جی ہو میرا مرشد سونا تے میں سونیاں دے سنگ لائی صدقے جاواں اوے اس نبی محمد تے جنہیں کوجیاں نال نبائیاں نبی کریم نے ہر گناہ گار نہ نبائی تے گناہ گاراں نو واز کیتا ہے ہون میں جڑے مسئلے سمجھا رہے ہیں ہر معاشرے چار کار چ ہے لیکن بستی بستی کار کار ہے قسمیں اس بیماری دی وجہ تو پرا نہیں بولدا رشتہ دار نہیں بولدا ماں پیو اولاد نہیں بولدا گھراں دے کار ٹبراں دے ٹبر بگڑے پے بستیاں بگڑیاں پئیاں اور عام یہ گناہ بستیاں پھیل چکے ہیں ہر چگل کھور بندے نو وقتی طور تے عزت مل جاندی پر مڑ کے اللہ رسول دے دربار چو ساری عمر لانت ملتی ایتھے تے بندہ کسی کے چگلی کر کے بندہ میمون مٹھنا بانی جاندہ ہے بندے آندے نے ٹھیک ہے بھئی یہ بڑا چنگا بندہ ہے پر انہوں خیر تے لانت نہیں ملنی کیونکہ جنہوں نبی پاک نے کہتا ہے کہ انہوں جنت نہیں لگنی بولو انہوں سکون مل سکتا ہے انہوں سکون نہیں مل سکتا میرے امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو عرض کرنا چاہ رہا میں جتنے واقعات سنا رہا میں چاہنا ایک ایک بات سمجھا دے ساڑھے اندر جناب علیہ چیزاں بیٹھ دیاں جان میرے نبی نے فرمایا 3 قسم دے بندیاں دی دعا قبول نہیں ہوندی آج میں درس قرآن اس موضوع تے دے رہے ہیں کہ تاکہ معاشرے دی اصلاح ہو جائے ساڑھے کراں چ نیک اعمال آ جان 3 قسم دے بندیاں دی دعا قبول نہیں ہوندی ہن تسی ویکھنا ہے کہ تہاڈے چ بندہ انج دا نہ ہوے 3 قسم دے بندے صحیح حدیث نبی پاک نے فرمایا ہے کہ جڑا بندہ صبح اٹھ کے اپنی بیوی بچیاں نو اپنے گھر والیاں نو اٹھ کے نہیں کہندا کہ اٹھ کے نماز پڑھ قرآن پڑھ اللہ دے نبی فرماندے نے اس بڈھے دی اللہ ساری زندگی دعا قبول نہیں کردا سبحان اللہ ارے ساڈے بڈھے نے زندگی چ پتراں دے نام لا دیندے نے یہ خلاف شرع کام ہے شریعت نے کہا اگر باپ دی زندگی چ پتر فوت ہو جائے تو انہوں جائیداد چ وراثت نہیں لگے ہن اسی کی کر رہے پتر فوت ہو جاندہ ہے وہ پہلے منڈیاں دے نام جائیداد لائی ہوندی وہ پوترے لگ جاندی پوترے دادے نو سدھے ہوندے جدو اللہ نے تینوں مالک بنایا ہے تو وارث وراثت مرن تو بعد منتقل ہوندی جدو انسان اپنا ہتھیار کسی نو پھڑائے اگلے دا کام کرے تینوں واپس دوے نہ تیری چوڑن منی نہ من
اللہ نے تینوں جدوں دتی شے تے تو جان کے کسی نے دے کے فقیر بننا ہے۔ اے کتنے ماں باپ میں گلیاں چلو، میرا ایک یار مشرف دور چ ناظم ہویا، انہیں سارا کچھ نہ اپنے منڈیاں نے نال آتا، اج مسیتے 5 روپیے بھی انہیں دینے ہوتے منڈیاں کو مانگ کے دینا تے کی عزت رہی، منڈے نک منہ وٹ دین، جائیداد پیو دی تے پتر چودھری بن گئی۔ شریعت نو منو، نہ پنڈ نو منو، نہ برادری نو منو تے نہ اپنے نفس نو منو، جدو کلمہ نبی محمد دا پڑھیا تے پھر حضور نو ہی منو۔ ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، سارے پڑھو قربان، سارے پڑھو مل کے پیار نہ میں یا اللہ جڑا تیرے نے ماشاءاللہ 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 میرا چانا ہے تین تے ہتھوں دین نو جی کردا میرا ایتھے بیٹھ ماشاءاللہ ہور لیا یہ میرا چانے قسمے مینوں بڑا پیار ہو جیا بندیاں نال، اے تاڈے پنڈ دی رونق ہے، اللہ دی عمر چ برکت فرمائے۔ جننے بار بیٹھے جے ذرا میار نہ حضور دی نعت پڑھنی، مولا جڑا تیرے نبی دی نعت واسطے آواز نہ چکے فجر تو پہلوں انہوں چک لا۔ آج یہ جی جھوٹ نو کرنا کی جڑی نبی پاک واسطے نہیں بول سکتے۔ میرے نبی نے تیرے لیے ادو بولنا ہے جدو قیامت نو کسے بھی تیرے لیے نہیں بولنا۔ ہاں جی اور نعت پڑھیا کرو، قیامت نو تہاڈا نام حضور دے نعت خانہ چا جاوے گا۔ مسیتے ہی پڑھ لیا کرو، گھر نہیں پڑھیا جاتا۔ اب بندے گھر اللہ جاندا 700 گلاں کرتے رہندے نے تے جتھے کام دا گل اوتھے بولدے نہیں۔ میں ایک جگہ تقریر کرن گیا وہاڑی تے نمبردار صاحب کی نام غلام جلانی صاحب، میں گیا مترو وہاڑی دے علاقے تقریر کرن تے اوتھے نا میں آکھاں ایک بابے نو کڑی کڑی میں بابا پاک، وہ بابا اٹھ کے کھلو گیا، میں کہا پتہ نہیں کی کرے گا، آندا مولوی صاحب جے ہی پڑھنا تیرا سیاپا پہلے کیتا ہے۔ میں بابا تو نہ پڑھا انہوں کڈی کھرے عدد اوکھا سی بولنا، او چلیو میں تانوں نام ہی پڑھاواں نا میں چلے جانا، پر میں تانوں پڑھا رہا ہوں کہ فرشتے آ کے بیٹھے نے اللہ نو جا کے دسن گے کہ 113 چک چ لوکی تیرے یار دی صفت و ثنا بیان کر دے پیسے۔ میرا یقین ہے فرشتے آ کے بیٹھے نے مسجد چ، اور جدو میں درس شروع کیتا ہی تے آواز ہی نہیں کوئی سی نکل دی۔ ہن مسجد چ تسی آواز ویکھ رہے کیویں نکلی جویں ہزاراں بندے بیٹھے، اب باہر بھی برانڈے چ بندے بہ گئے نے، مل کے پڑھنا پتر تو ویکھ لا میرے تے کوئی اعتراض نہیں کرنا، ویکھ لا بیٹھے نہیں۔ واہ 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 یہ بالاں دا کی کرے بندہ، مل کے پڑھنا پیار نہ۔ ایک میں ہی نہیں ان پر قربان، چودھری اکرم بول مسافر خانہ بہاولپور تو میرا یار آیا بولدا نہیں، چودھری مل کے پڑھنا۔ ایک میں ہی نہیں ان پر قربان، چلو میں ایک رہ دینا مسجد قبا چ بہ کے تصور چ ذرا اپنے دل وچ گل لے جاؤ، 1.25 لاکھ نبی پیچھے حضور دے کھڑے ہون تے تیرے میرے کالیاں چماں دا کی مول ہے؟ اسی تے نبیاں دے پیراں دی خاک دا بھی مقابلہ نہیں کر سکدے، جدے پیچھے 1.25 لاکھ نبی کھڑے ہون اسی بولیے تے ساڈی کی اوقات، سارے پڑھنا ہے کہ میں ہی نہیں ان پر قربان ہے۔ تسی قرآن دی آیت دا ترجمہ پڑھ دے پے ہو، النبی اولا بالمؤمنین من انفسہم، اپنی جان تو ود نبی نو عزیز مننا ہے۔ ایک میں ہی نہیں ان پر قربان ہے، وہ زہرا کا بابا ہے، حسنین کا۔ اللہ دی قسمیں بڑا خوش ہاں، تسی اینے بولے جے میرا دل خوش ہو گیا، جدے یار نہیں بولے ہو کنا خوش ہویا ہائے ہائے۔ وہ زہرا کا بابا ہے، حسنین ہے، وہ
وہ رب دو عالم کا محبوب یگانا ہے، محبوب یگانا ہے، محبوب یگانا ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، قربان ہے، وہ زہرا کا بابا ہے، حسنین کا نانا ہے۔ اللہ میرے یار دی عمر چ برکت فرمائے۔ میاں برادران جملہ بڑا ایمان والا ہے، اللہ تاڑی عمر چ برکت پائے۔ جنہیں لفظ سن والے صدقے جاواں اس نبی دی عزت عظمت تو قربان جاواں۔ کائنات دے سردار نبی دا کلمہ پڑھن والے بیٹھے جے، مصطفیٰ دے چوکیدار بیٹھے جے، حضور نال محبت کرن والے بیٹھے جے۔ میرے نبی کریم نے فرمایا تین قسم دے بندیاں دی دعا اللہ قبول نہیں کردا۔ پہلا بندہ ہوئے جڑا بندہ صبح اٹھ کے اپنے بیوی بچیاں ہوئے نہیں کہندا اٹھ کے نماز پڑھو قرآن پڑھو۔ دوسرا بندہ ہوئے جڑا بندہ سنا بھی حالا قرضہ باہروں لیندا ہے، اپنے گھر نہیں دسدا کہ میں قرضہ لیا ہے تے لکھدا نہیں۔ میرے نبی فرماندے نے اودی بھی اللہ دعا قبول نہیں کردا۔ تیسرا بندہ ہوئے جڑا کاروبار کردا ہے، زمین ٹھیکے تے لیندا ہے، بائے لیندا ہے، نا جی دکان لیندا دیندا ہے، کاروبار کردا لین دین کردا ہے۔ اگر اس بندے نے تحریر نہیں کیتے گناہ جی گواہ نہیں بنائے، سورت بقرہ اللہ نے سب تو وڈی عہد و پیمان دے اندر اتاری ہے۔ اللہ دے نبی فرماندے نے جڑا لین دین لگیاں گواہ نہیں بناوندا، اللہ قیامت تک دی دعا قبول نہیں کردا۔ پتر ہر گل تے سبحان اللہ توجہ بھی اینے بیٹھے، میں کہنا دعا قبول نہیں اللہ کردا گا سبحان اللہ۔ ہن انہاں نوں کی پتہ مولوی صاحب کی کہہ رہے، جنہیں میرے چان مکھن ملائی آئے در اللہ پر سننا لائی مسئلے منٹ منٹ ویج میں سمجھائی جا رہے ہمیں تاکہ سانو سمجھ آئے ویکھن نوں چھوٹے نے تے سزا کی ڈی وڈی۔ اسی کار دس دے ہی نہیں کہ پتروں میں دا 100 دینا میں دا 1000 دینا، کدی دسیا ہی کئی بندے فوت ہو جاندے نے تے او جنازے تے بندے کہنا سا لینے ہوندے لیا کتھے لکھیا کوئی تیرے کو گواہی ہے گی؟ جدو تھی سیاپا نبی پاک دے فرمان دی مخالفت کرو گے پھر تانوں کاٹا ہی کاٹا۔ حضور دا جدو فرمان ہے کہ لکھ لکھا کرو گواہ بناؤ تے بولو بھی کول تحریر ہوئے بندہ پیش کر سکتا ہے کہ نہیں کر سکتا؟ سرکاری کما جو لکھیا ہوندا ہے با وقت ضرورت سند رہے، کچھ بولا با وقت ضرورت سند رہے، یہ کی معنی؟ کسی بھی سرکاری پرچی میں تسی ویکھ لو کاغذ نو وہ تے لکھیا ہوندا ہے با وقت ضرورت سند رہے۔ یہ کی مطلب کہ گواہی پہ جائے کہ آپ کاغذ لکھے نے سین ہوئے۔ ہن تسی دسو بھی جڑے بندیاں نے گواہیاں دتیاں تہاڈے پیو دے نام انتقال چڑھے وہ مریا نوں کنے سال ہو گئے تے ریکارڈ اج تک محفوظ۔ کی وجہ؟ پاویں تسی 100 سال پہلے کسی کو چیز لئی وہ دی رسید ہوگی تو چونگی تے بھی کام کر دی، ناکے تے بھی کام کر دی، ایتھوں نکی جی مجھ لئیے تے جب گڈی تے لدو راہ چ لوکی پوچھتے ہیں نا مسول چونگی دے یا پولیس والے راہ داری کھا پرچی کھا کتنا کو لے آندی کتوں لئی ہادی چپ کر جا بیٹا گل سنو چپ کر گل سنو جنہ مجمع بیٹھا بھی ایتھے مجھ لے کے پنڈوں لد لو گڈی تے کنیاں ناپیاں دے پولیس پرچی پوچھتی کہ پرچی وکھا تو کتوں لے کے آیا گواہ وکھا وہ لکھے ہوندے نے پرچی دے نام نوم ہر شے۔ تو بھائی اتوں حساب لا لو کہ نبی پاک 1500 سال پہلے تینوں میں نے سمجھا کہ اسی سمجھ دی۔ میرے امام عالی مقام دے نانا پاک نو ماننے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے اپنا ایمان بنایا کرو۔ حضرت مبارک رحمت اللہ علیہ سندھ وچوں مہاجر ہو کے خراسان چلے گئے، اوتے ایک بہت بڑے باغ دی راکھی کی تھی، پھل لگ دے بھی ویکھے، پھل پک دے بھی ویکھے، پھل ڈگ دے بھی ویکھے، پھل وک دے بھی ویکھے۔ ایک دن باغ دا مالک اپنے دوستاں بیلیاں نال لے کے آیا، آندا مبارک میٹھے میٹھے پھل لے کے آؤ، پھل کھٹے نکلے
کہندے مبارک میٹھے میٹھے پھل لے کے آؤ، پھل کھٹے نکلے، کہندے مبارک پھلاں دا ٹوکرا لے کے آؤ، پھل کھٹے نکلے۔ باغ دے مالک نو غصہ آ گیا، کہندے مبارک اینے سال ہو گئے نے تو میرے باغ دی راکھی کر رہے ہیں، تینوں پتہ نہیں لگا پھل کیویں دے لے کے آنے نے؟ کہندے سن میرے باغ دے مالکا، میں اج تک تیرا پھل چکھیا ہی نہیں، پھل میٹھا کیڑا تے کھٹا کیڑا؟ تو جدا مرضی گنا کھچ کے چوپ لینا ہے، جدی مرضی گاجر مولی پٹ کے کھا لینا ہے، جدے مرضی جناب والا پٹھے وڈ لے آنا ہے، جدی مرضی توڑی پا لے آنا ہے، جدے مرضی وٹ چھانگ لینا ہے، جدا مرضی پانی توڑ کے لا لینا ہے۔ تے ویرا ولی اللہ دی زندگی کڈی شان والی ہوندی ہے۔ حضرت مبارک رحمت اللہ علیہ کہندے نے سن میرے باغ دیا مالکا، میں اج تک تیرا پھل چکھیا ہی نہیں، پھل میٹھا کیڑا تے کھٹا کیڑا ہے؟ ایتھے کیمرے بھی لگے منہ تے ماسک لا لیندے نے، میں سیانے آنا جاواں تے چوری کرن تو باز نہیں ہوندے، ٹھگی مارن تو باز نہیں ہوندے۔ حضرت مبارک رحمت اللہ علیہ کہندے سن میرے باغ دیا مالکا، میں اج تک تیرا پھل چکھیا نہیں، پھل میٹھا کیڑا تے کھٹا کیڑا ہے؟ حضرت مبارک دے مالک دیاں اکھاں ڈول پیاں، گھر بیوی کول چلے گیا، کہندا کرماں والیے میں رشتہ لب لیا وے۔ کہندی وے کرماں والیا خیر ہے؟ کہندے میں اپنے باغ دے مالی نال اپنی بیٹی دا نکاح کرنا ہے۔ اج کل دی ہوندی تے کہندے وے مر جائیں، وے تینوں کلری سپ لڑے، وے تو ماں آوے تینوں پھوڑی دا لپیڑ، وے تو دریائے سندھ چ ڈوب جائیں، وے مر جائیں تینوں میری تھی واسطے مالی لبا سی، پر بیوی کیڑی سی؟ عورت او جو خامد نو رکھے راضی۔ تاڑیاں دے ہیگیاں بیویاں اینا بولن تو جنہ دی ہیگیاں نے۔ عورت او جو خامد نو رکھے راضی، تے سمجھے خامد دے کل اشاریاں نو، ماں تی نو جاندیاں متاں دے وے، اس گل دا تیے خیال رکھی، جس جگہ تے خامد تیرا قدم رکھے اس جگہ تے سر دے وال رکھی۔ سارے جگ نال جے نہ تیری بنے، اپنے خاوند دے صلح تو نال رکھی، کلی خاوند دی نو تو بہشت سمجھی۔ تیاں نو ٹیلی فون کیتیاں تیاں نہیں وسدیاں، شر دتیاں تیاں نہیں وسدیاں۔ کلی خاوندی نو تو بہشت سمجھی، تے نہ ویکھی بلند چبا ریانو، تے نہ ویکھی کسے دی چوپڑی نو، تے اپنے خاوند دی جیب دا خیال رکھی۔ پتہ کیویں دا خیال رکھی؟ حضرت ایوب نبی دیاں 4 بیویاں، 8 بیٹے تے 8 بیٹیاں، ساریاں طلاقاں لے کے چلے گیاں، جسم دے تے زخم بن گئے، تے جناب ایوب نبی اپنی بیوی نو آندے رام تے تمہیں چلے جا، آندی حضرت میں نہیں جانا۔ بیوی کہندے اونوں جڑی دکھ دی وی سانجی تے سکھ دی وی سانجی، آندے نے رام تے کدوں تک رویں گی؟ اے جڑے لفظ کہنا سونے دے پانی نہ لکھن والے، کہندی حضرت یا تاڈے دکھ مکن گے تے یا میرے ساہ مکن گے۔ حضرت دیاں اکھاں ڈول پئیاں، آندے نے روٹی کتھوں کھائیں گے، کتھوں لے کے آئیں گے؟ آندی حضرت لوکاں دے پانڈے مانجاں گے، اپنی کھائیں آواں گے، تیرے لیے لے آواں گے۔ تے نبی ہور ازمائش لئی کہندے بھی ٹھیک، آ زخم بڑے نے تے کنی دیر پتہ نہیں بیمار رہنا ہے، تے تو کیویں مینوں سانبھیں گے؟ آندی حضرت میں زخماتی ناک نہ وٹانگی، روح نال درد ہووے جیب نال چٹانگی۔
کر کے خدمت تیری جنتاں کھٹاں گے اللہ لے آندا موقع میرے تائیں اللہ پاک فرماندے نے میرے نبی نو دلاسا دین والی ہے میں جنت دے 8 بوئے تیرے لیے کھول دیتے ہیں نیک بیویاں ہمیشہ دنیا چ خاوند نو سکھ دیں نیک بیوی دنیا چ جنت تے جے گناہ گار تے بے نبی اللہ لگام لب جائے تے دنیا کی بندے لی جہنم ہے نیک بیوی نبی پانوہ جنہوں 4 چیزاں اللہ دیتیاں ہوں وہ اللہ دا شکریہ ادا کرے 4 چیزاں جدے کر اچھی اولاد ہے اچھی نیک بیوی ہے اچھا کار ہے اچھی سواری ہے وہ دیتے اللہ دیاں رحمتانے تو اللہ دا شکریہ ادا کرے یہ کتنے دوست بیٹھے ہیں میں بیبیاں نے ایک گل سمجھا دینا ہے خامد ہڈیاں دی مٹھ بھی ہوئے تے 1.25 لاکھ دا منجی تے بیمار پیا تے 1.25 لاکھ دا تسی کہو گے کیویں بندہ فوت ہو جائے عورت تہجد گزار ہوئے تے بازار چ سونے کپڑے پا کے نہیں جاندی جے سونے کپڑے پا کے جائے لوگ آکھنا ہے دا خامد مریا ہے ایک کنو وکھاؤن جاندی ہے پاہمیں تہجد گزار ہوئے تے جے خامد بیمار بھی کر پہ آئے تے عورت سونے کپڑے پا کے بازار جائے کسے انگل نہیں چکنی انہیں آکھنا فلانے دی عزت اینا شان خامد خامد دی بہت عزت اج تو مینوں سدیا کرو نا اوتھے پردہ لا کے پرا بیبیاں بٹھایا کرو یا نال دے کاریاں مسجد دے یا پرلے پہ درس دے وچ نا بیبیاں نو بٹھایا کرو تانوں پتہ نہیں میں ایک ایک گل سمجھاؤنا بندیاں نو بڑھیاں نو ساریاں نو تے بٹھایا کرو ہاں جی توجہ کرو بڑا وڈا جملہ ہے اے مسئلے تے بیبیاں نو سمجھاؤن والے سے تے میرے نبی فرماندے نے بڑے وڈے لفظ سمجھائے نے تانوں جے سمجھ آئے آندھی کرما والے جتھے توں راضی اتھے میں راضی باپ نے بھی کدی برا تکیا ہے کہندے نے تیاں رانیاں کنہ جمیاں تے کنہ لے جانیاں تیاں دی قسمت پردیس وے بابل پتران لئی جگیران دکھ سکھ سیون چپ کر رہون تیاں دیاں تقدیران اے گجرالے چک بابا فوت ہویا ایدے جنازنا بڑے بڑے لوگ شامل ایدے پتر بھی شامل دے پرا بھی شامل بابا نبی اللہ کھڑا ہو گیا جنازے آندھا لوگوں میں 12 لاکھ روپیہ لینا ہے انہیں دے پتر بھی چپ دے پرا بھی چپ بابا کھڑا ہوئے ایدی بیٹی نو پتہ لگا دوڑی دوڑی آئی آندھی وے میرے بابل دیا بے لیا قرضہ میں اتار دانگی آندھا نہیں مینوں ابھی چاہی دائے انہیں کنہ دیاں ڈنڈیاں اتار دیتیاں ہتھاں دے کڑے تے بریسلٹ اتار دیتے مندریاں تار دیتیاں آندھی لے میرے بابل دیا بے لیا ابھی تے میں اتنے جوگی قرضہ میں اتار دانگی بابا اچھی اچھی رون لا پہ آؤ آندھا لوگوں میں 12 لاکھ لین نہیں آیا میں 12 لاکھ دین آیا ایدی مان سی میرے کل آج کل دا بئی مان ہوندا تے رگڑ جاندہ ہڑپ کر جاندہ قبر بھی عزیز نہیں ہوندی حشر بھی عزیز نہ ہوندا پر بندہ بڑا ماندار ہے آندھا لوگوں میں 12 لاکھ دین آیا ایدی مان سی میرے کل آندھا میں مران تے میرے وارسانوں دیوے جے میں کہندہ میں 12 لاکھ دینا ہے ایدے پتران کنا میں وارس ہیں پرامان کنا میں وارس ہیں پر میں میکنا زی موہیاں دا کون وارس بندہ ہے آندھا آج پتہ لگا ہے پوت ونڈاؤن زمینہ تیاں کرز ونڈاؤں دیاں نے پوت لاکھ واری مو موڑن تیاں دوڑیاں دیاں نے پوت ونڈاؤن زمینہ تیاں درد ونڈاؤں دیاں نے پوت لاکھ واری مو موڑن تیاں دوڑیاں دیاں نے تیاں کار ماپے آندے رحمتانے ہوندیاں ماپے آندوں دکھے آوے بک بک نے روندیاں ماپے آندہ دکھ سن رات تر پہ
پیندیاں توے اتے روٹی ہوئے روٹی پل جاندیاں میرے نبی بیت اللہ چ نماز پہ پڑھن تے سنیے ذرا دھیان نال حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ کہندے کسے بندے نے گندی اوجری نبی پاک تے سٹی تے کسے نے جا کے کہا فاطمہ تیرے بابے محمد تے کسے گندی اوجری سٹی ہے میرے نبی دی بیٹی فاطمہ دوڑی دوڑی آئی آن میرے نبی دے جسم اطہر تو اوجری پران کر کے جسم اطہر نو نبی اللہ کھڑا بھی کہارا دے کے حضور نو کھڑا کیتا آندھی بابا مکے دے کافر نہیں جان دے میرے بابے محمد دیاں کڑیاں اونچیاں شانہ نے میرے نبی نے گال نہ لایا شاللہ جی میں جوانیاں مانے ہو میری لاڈ فاطمہ او میرا مکھن تے میری ملائی فاطمہ اپنے بابے نو پتر بن کے وکھان والی میری لاڈ فاطمہ اپنے بابے دے درد نو اپنا درد سمجھن والی میری دی فاطمہ اپنی ماں ختیجہ دی تصویر بن کے وکھان والی میری لاڈ فاطمہ غم خار بیٹی فاطمہ میرے نبی دی بیوی بھی انجی کر دی سی جدو حضور زخمیوں کے گھار آندے اپنا دبٹا ساڑ کے حضور دے زخمہ تے مرم پٹی کر کے تے کندے تے ہاتھ رکھ کے کہندی سی سونیوں پریشان نہ ہویا جے میرا رب تانوں کلیاں نہیں چھڑے گا بیوی او جڑی خامد نو دلاسا دوے میں جڑا جو بات سمجھا رہے ہیں نا جے کدی تسی اللہ تاڑی عمر چ برکت پائے صحت علی زندگی دے وے جملہ بڑا ایمان والا ہے جے کدی تسی اپنے ذہن چے بات بٹھا لو نبیاں دے سردار دا کلمہ پڑھن والے بیٹھے ماںزاد دے کاجل والے عالم نشہ دے سینے والے حلیمہ دے راج دلارے بیٹھے نبی کملی والے دے غلام بیٹھے جے کتنے اج دھیان مسئلے سن دے پے میں بڑا خوش ہیں تسی سر نہیں ہلا رہے ایڈی توجہ نہ سن دے پے جے میرے نبی کریم نے جنگ بدر فتح کر لے اسی تے اپنے گھر دے اندر رشتے داراں دے تیاں دے بہناں دے حق مار لینے میرے نبی نے بدر فتح کر لئی تے بدر دے قیدی بجے ہوئے نے تے میرے مصطفیٰ دا یار دیکھدا ہے مصطفیٰ نو نیند نہیں پیندی کدی خیمے چ جاندے نے کدی مسجد چاندے نے میرے نبی کریم دا یار سمجھ گیا آپ دا سکا چاچا حضرت عباس بن عبد المطلب ہائے ہائے میں صدقے جاواں اے بینا دی رو رہے نے فضل ابن عباس رو رہے نے کہندے نے نبی پاک دا خون ہے تے خون نو خون دی کھچ پئی ہے تے نیند نہیں آ رہی صحابی چپ کر کے گیا انہیں قیدیاں دیاں رسیاں ٹلیاں کرتی ہیں تے نبی پاک پھر کدی مسجد چ کدی کار میں لگا یا سیدی یا رسول اللہ یا سیدی یا حبیب اللہ تاڑے قدمہ تو مائی باپ قربان سونیاں میں سوچیا تاڑا چاچا عجباس رسیاں نال بنے آئے تے تانوں دے رونے دی آواز سون نہیں دین دی میں تے رسیاں ٹلیاں کر دیتیاں نے ابھی بھی تانوں نیند نہیں آن دی مصطفیٰ فرمایا پترا ایک کیویں سمجھ لے آئی نبی اپنے آواز تے رحم دے لے تے نبی بگانے آواز تے سخت دے لے میرے نبی کریم نے فرمایا جے تو چاہنا ہے منو نیند آ جائے تے ساریاں قیدیاں دیاں رسیاں ٹلیاں کر دے نہ دا رونا محمد نو سون نہیں دیندہ صلی اللہ علیہ وآلہ صلی اللہ تے صحابی مصطفیٰ والویکھی جائے آندے نے سونیا ہے پتہ کیڑے ظالم نے انہاں میرے نبی دیاں بیٹیاں نو طلاقاں دتیاں انہاں مصطفیٰ تے حجریاں سٹیاں جنہاں میرے نبی نو مکیوں کڈیا انہاں میرے محمد نو زخمی کیتا جنہاں میرے نبی نال ہر موقع تے دشمنی کمائی اج بیٹھے نے مسجد نبی چی پر میرے آقا آندے نے وما ارسلناک الا رحمتا للعالمین میرے نبی نے فرمایا کہ پترا اللہ نے منو رحمت عالم بنایا وہ نبیوں میں رحمت لقب پانے والا
وہ اپنے پرائے کا غم کھانے میں صدقے جاواں عزیزاں نے ملک دو میرے امام عالی مقام حسنین دے نانا جانو مانے والوں کل جاء الحق وزہق الباطل ان الباطل کان زہوقا جدو حق دی جنگ فتائی بدر پہلی جنگ اسلام دی ہے میرے نبی نے جتی ہے تے مصطفیٰ پرواندے نے پترو اج دساں مدینے دے وچ بدل کیوں چھائے نے غم دے اسی تے جت کے آئے آندے سونیاں تاڑی بیٹی اللہ نو پیاری ہوگی جڑی حضرت عثمان غنی دے گھر وچ سی تے انہاں دی تیمارداری لی ٹھہرے میرے نبی پہلے مسجد چ جاندے اج تانوں ایک نسخہ دساں جے عمل کرو جدوں بھی رحیم یار خان شہر جاؤ تے ایک عادت بنا لو واپسی تے پہلے مسجد تے آ کے 2 نفل پڑھ کے پھر گھر جایا کرو نبی پاک جدوں مدینیوں باہر جاندے سی نا تے واپسی تے آپ پہلے مسجد نبی چاہ کے 2 نفل پڑھ دے پھر اپنے گھر جاندے اس دن میرے نبی مسجد نہیں گئے آپ اپنی بیٹی دے بوئے تے چلے گئے حضرت عثمان غنی رو رہے نے آپ فرماندے نے عثمان کیوں رو رہے ہیں سونیاں تاڑ نال بڑا قیمتی رشتہ سی اج اللہ نو پیاری ہوگی ہے میری بیوی تاڑی پیاری دی میرے آقا نے گل نہ لایا عثمان نو فرمایا عثمان تو میرا دل نہ ٹھارے آئے اگر میریاں 100 بیٹیاں بھی ہوندیاں امام جلال الدین سیوطی نے لکھیا 100 بیویاں ایک سیاجی محدث نے لکھیا میریاں 40 بیٹیاں بھی ہوندیاں میں یکے بعد دیگرے تیرے نکاح چ دے دیندا اینا میرے نبی نو خوش کیتا عثمان نے رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان غنی رو رہے نے نبی پاک فرماندے نے مینوں میری دی قبر تے لے کے چلو ایک کس طرح دے سخت دل باپ نے تیاں دے کار پل جاندے نے تیاں دے حق مار لیندے نے ایک کیڑے منہ عاشق رسول کلان گے تیرا نبی تے بیٹی دی قبر تے جا رہا ہے تے اج کنے باپ نے جڑے بیٹیاں نوں ملنا بھی پسند نہیں کردے بیٹیاں دے کاراں نال بھی پسند نہیں کر دے بیٹیاں نو ٹم بھی نہیں مار دے میں جملہ سنیے میریاں 4 بیٹیاں ایک بیٹا ہے تے میرا بیٹا میں نے ایک دن کہندا نوریز ناصر مدنی پاپا مجھے جھڑک لیتے میری بہنوں کو نہیں جھڑکتے میں نے بولا بیٹا بتاؤں تو میرا کلوتا پتر ہے تے کلوتے پتر نہ پیار بڑا ہوندا ہے لاڈ بھی بڑا ہوندا ہے تے کلوتا پتر خصم بھی ہوندا ہے او دی ہر گل مننی پیندی ہے میں کہا بیٹا بات سنو میں تیری بہنوں کو کیوں نہیں جھڑکتا سمجھاؤں کہتے بولیں پاپا بتاؤ میں کہا بیٹا بات سنیں مہمانوں کو کون جھڑکتا ہے یہ میری مہمان بیٹیاں ہیں زندگی چ پتران دے نام کچھ نہ لایا کر نہیں تے تیرے پتران نے تیریاں تیاں نو ٹیم بھی نہیں مارنی تیریاں نواں نے ٹیم بھی نہیں مارنی جدو مر جائیں گا تیری چودر مک جائے گی تے تیری وجہ تو اللہ کنیاں نو سوکھ دے دے گا تینو اللہ جنت لکھ دے دے گا اپنے ایمان بناؤ اج دا درس قرآن گھر لے کے جاؤ نا میں جملہ کہاں گا سننے والا ہے لوکاں دیاں جد اجڑن تیاں ہر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے وہ سبے پیڑانے مندیاں ہر مندی پراواں دی پیڑ او پینا کیویں جیوندیاں مرگے جناں دے ویر اوے پتر موئے نہیں پول دے ناصرہ پاویں ہو کے مرن فقیر میں کہنا ہے بڑے بڑے جملے نے جناب جی سنیے درہ دیان دینا کتنے دوست باپ بیٹھے مل کے ریا کرو جیران تم ہی چھڑنے کیا ہوندی مجھے برا دے جان جانے بین اکبر دی جان جانے بین حسین دی میں جملہ کہاں گا سننے والا ہے میرے نبی کریم فرماندے نے بدر دے قیدیاں نال کی سلوک کریے تے میرے نبی دے یار حضرت عمر فاروق کھڑے ہو گئے رضی اللہ تعالیٰ عنہ